الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. كل
كل نفس ذائقة الموت وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد صدق الله العظيم كل نفس ذائقة الموت
جان رکھو کہ ہر ایک شخص کو موت کا مزہ چکھنا ہے، وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، اور قیامت کے روز اپنے اپنے اعمال کا پورا پورا بدلہ دیے جاؤ گے۔ فَمَن زُحْزِحَ عَنِ النَّارِ، پس جو کوئی اس روز آگ کے عذاب سے بچا لیا گیا، وَأُدْخِلَ الْجَنَّةَ، اور جنت میں داخل کیا گیا، فَقَدْ فَازَ، بس او شخص، او مرد، او بی بی کامیاب و کامران ہو گئے۔ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ، اور نہیں ہے یہ دنیا کی زندگی مگر اے لوگو یہ دھوکے کا سماں ہے۔ میرے محترم بزرگوں، عزیز ساتھیو، انتہائی احترامہ دے لائق میری معززات ماؤں اور بہنوں، سب تو پہلے اس مقام عالی شان اللہ ذوالجلالی والاکرام دی پر رحمت کتاب دا تعارف فرما لینا کہ میں نے اس وقت خدا دا زبان دے نال کس مقام تو تلاوت گوش گزار کی تھی۔ اللہ والو اس دا تعلق قرآن مجید فرقان حمید دے اندروں چوتھا پارا پارے دا رکوع 10واں، سورہ آل عمران سورت دا رکوع 19واں، اور سورہ آل عمران دی آیت نمبر 185 ایک آیہ کریمہ میں نے آپ دے سامنے تلاوت کی تھی۔ اللہ والو رمضان المبارک دے تقریباً 2 عشرے بیت رہے نے، تیسرے عشرے دا انشاءاللہ العزیز کل دی فرصت اندر یعنی ہفتے والے دن مغرب تو لے کے ایدا آغاز ہو جائے گا۔ 2 عشرے 2 دھاکے یعنی 20 دن گزر گئے، جیسا کہ پہلا عشرہ رحمت دا، دوسرا عشرہ بخشش دا، اور تیسرا عشرہ جہنم تو آزادی دا۔ یعنی او کیڑے خوش قسمت لوگ نے کہ جنہاں نے اپنے گناہ نو بخشوا کے تے اپنا ٹکٹ جنت دے اندر کرا لیا، یا او اعمال کیڑے نے جو اسی کریے تے جہنم دی اگ تو اللہ سانو انشاءاللہ پھر بچا لے گا اور جنت دے اندر داخل فرما دے گا۔ تو میرے برادر
تو میں اس واسطے مناسب سمجھے ہے کہ اج دی فرصت دے اندر جو آخری داکا ساڈا شروع ہونے والا ہے کل تو او دے واسطے کچھ تیاری کر لئیے، کیونکہ رمضان سارا ہی برکتاں والا ہے، رمضان سارے دا سارا ہی رحمتاں والا ہے، لیکن آخری داکا جیڑا ہے ایک خاص اہمیت دا حامل ہے، کیونکہ ایسے داکے دے اندر میرے بھائی لیلۃ القدر اللہ نے نصیب فرمائی، اور ایسے ہی داکے دے اندر میرے اور تساں دے نبی حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم اعتکاف فرماندے رہے۔ تو میرے بھائی جو میں نے اس وقت آیا کریمہ پڑھی ہے، یہ اندر رب العالمین فرماندے نے جہان دے لوگوں موت مسلمہ ہر شخص نو آنی، لیکن وَإِنَّمَا تُوَفَّوْنَ أُجُورَكُمْ يَوْمَ الْقِيَامَةِ، اے نہ سمجھیو کہ موت آئی تے معاملہ ختم ہو گیا، نہ موت تو بعد ایک دن قیامت دا آن والا ہے، پورا پورا پائی پائی ذرہ ذرہ چیز دا حساب ہوئے گا۔ تے نال ہی رب العالمین نے فرمایا فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ، جو شخص جہنم دی آگ تو بچا لیا گیا، وَأُدْخِلَ الْجَنَّةِ، جنت دے اندر او داخل کر دیتا گیا، اوہی شخص ہے جن نے رمضان المبارک دی قدر کی تھی اور رمضان المبارک دے اندر اپنے رب نو راضی کر لیا، تو او شخص جنت دا متحمل ہو جائے گا۔ اللہ اکبر کبیرہ۔ تو میرے برادر قیامت دا دن آنے والا ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، اے روایت سنن ترمذی دے اندر موجود، مشکات المصابی دے اندر بھی حدیث موجود، روایت دے راوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کر دینے کہ ہر بندہ قیامت دے دن اے تین قسمہ دی اندروں ایک قسم دی اندر ضرور شامل ہوئے گا۔ کچھ او لوگ جنہاں نے اپنے گناہاں نو معاف فرما لیا، انہاں دا انجام کی۔ حضرت ابو ہریرہ فرمانے نے رضی اللہ عنہ، عن ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یحشر الناس یوم القیامت ثلاثۃ اصناف، اللہ فرماندے نے کہ موت تو بعد قیامت دا دن آئے گا، اسی سارے نے مرنا اور ساڑیاں قبراں کئیاں دیاں زمیناں اندر، کئیاں دیاں صحراواں اندر، جتھے جتھے بھی تیرا تے میرا ذرہ پیا ہوئے گا وہ میری تے تیری قبر ہوئے گی۔ تو میرے برادر ہو سکتا ہے کسے دی سمندران دیتا ہے، کسے دا میرے برادر قبرستان دے اندر او دے ذرات پہ ہونگے۔ اللہ فرماندے نے یحشر الناس یوم القیامہ ثلاثۃ اصناف، تے نبی علیہ السلام فرماندے نے قیامت برپا ہو جائے گی، سور پھونکن والا فرشتہ انتظار کر رہے ہیں، اپنے منہ دے اتے انہیں سور لایا ہوئے ہے، رب العالمین دے حکم دی انتظار کر رہے ہیں، جس ویلے اللہ آرڈر دین گے وہ سور پھونکے گا، تو میرے برادر قیامت برپا ہو جائے گی۔
تو پھر میرے برادر سور پھونکن والا دوسرا سور پھونکے گا، دوسری آواز نکالے گا، تے سارے لوگ اپنی قبراں دے اندروں کھڑے ہو جان گے۔ اللہ اللہ یحشر الناس یوم القیامہ ثلاثۃ اصناف، قبراں وچوں نکلن گے تے تین قسماں دے لوگ۔ اللہ اللہ، برہنا ہون گے، ننگے ہون گے، الف للہ ننگے ہون گے۔ میری تے تیری ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ کہندیاں نے سونے محبوب کیا اس دن کوئی شرم نہیں آئے گی کہ لوگ برہنہ حالات دے اندر اٹھن گے؟ میرے نبی علیہ السلام فرماندے نے عائشہ پیاریے اس دن کسے نو کوئی ہوش ہی نہیں ہوئے گی، کسے وال دیکھن دی کسے دی جرت ہی نہیں ہوئے گی، ہر کسے نو اپوتائی تے نفس و نفسی دا عالم ہوئے گا۔ یحشر الناس یوم القیامہ ثلاثۃ اصناف صنفا مشاۃ و صنفا رکبانا و صنفا علی وجوہہم۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم فرماندے نے منادی ہو جائے گی، اوے آؤ لوگو معاشر دے میدان واسطے آ جاؤ، کٹھے ہو جاؤ، اور میرے برادر تسی تے میں سارے سعودی عرب دی طرف رخ کر لو گے۔ میدان معاشر دے اندر، میدان عرفات دے اندر اللہ اکبر کبیرہ رب العالمین جس مقام تے جمع کرن گے لوگ جان لگ پین گے، لیکن انجو ویگا صنفاً مشاطاً، کچھ تے انج دے ہون گے جیڑے پیدل ٹر پین گے۔ اللہ اکبر کبیرہ، کھا کوئی ہندوستان دی زمین وچ ہے تے او بھی میرے برادر سعودی عرب دی زمین وچ جائے گا، میرے برادر حشر دے میدان ول کٹھے ہو جائے گا، حتیٰ کہ میرے برادر کوئی امریکہ تو آئے گا، کوئی میرے برادر انڈونیشیا تو آئے گا، کوئی فلسطین تو آئے گا، کوئی جس مقام اتے بھی ہون گے، سارے میرے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق جمع ہونے شروع ہو جان گے۔ صنفاً مشاطاً، کچھ تے لوگ انج دے ہون گے جڑے پیدل چل کے جان گے، وَصِنفاً رُکبانا، تے کچھ انج دے ہون گے جڑے سواریاں اتے سوار ہون گے۔ اللہم اجعلنا منہم، اللہ سانو اونا لوگاں وچوں شامل فرما لے کہ جنہاں نو اللہ سواریاں نصیب فرما دویں گا۔ اللہ اسی تے پیدل تھوڑا جی ایتھوں تک نہیں چل سکدے، اللہ اسی تے جہازاں دے سفراں اتے تھکاوٹاں محسوس کرن لگ پینے ہاں، پر اللہ سونے آئے سفر بڑے طویل نے، کچھ بندے پیدل چل کے جا رہے ہون گے رب دی کچہری دے اندر پیش ہون واسطے، تے کچھ انج دے ہون گے خوش نصیب جڑے سواریاں اتے سوار ہو کے جان گے۔ وَصِنفاً عَلَى وُجُوهِهِمْ، تے کچھ انج دے ہون گے اپنے سر دے بل چلن گے، سر انہاں دا نیچے ہوئے گا تے لتاں اتے ہون گیاں، انہاں دے چہرے زمین نہ لگے ہون گے اور انہاں دے پیر آسماناں دی طرف رخ کیتے ہون گے، تے او میاں لتاں اتے تے پیر میاں اتے ہون گے، تے اپنے سر دے بل ٹردے ہون گے، بلکہ عَلَى وُجُوهِهِمْ، اپنے چہریاں دے بل ٹردے ہون گے۔ قِیلَ یا رسول اللہ وَكَيْفَ يَمْشُونَ عَلَى وُجُوهِهِمْ، قَالَ إِنَّ الَّذِي أَمْشَاهُمْ عَلَى أَقْدَامِهِمْ قَادِرٌ
فرمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے صحابہ کہن لگے سونے محبوب جی آخر پیدل چل دے تے لوگ ویکھے نے، اے اللہ دی محبوب سواریاں اتے چل دے تے لوگ دیکھے نے، لیکن اللہ دی محبوب چہرے نیچے تے لتاں اتے، اللہ دے پیاری پیغمبر چہریاں دے بل تے سر دے بل کیویں چلن گے؟ میرے نبی علیہ السلام فرمان جیڑا رب پیراں دے نال چلا سکدا ہے او رب سر دے بل بھی چلا سکدا ہے، جیڑا رب پیراں دے بل چلا سکدا ہے او رب چہریاں دے بل بھی چلا سکدا ہے۔ پتہ ہے لگیا اے لوگ بڑے ہی بدبخت ہونگے، اور میاں ابتدا وچوں ہی 3 قسماں لوگاں دیاں ہونیاں شروع ہو جان گیاں تے اللہ اکبر کبیرہ۔ تے پھر ہن کی ہوئے گا؟ حضرت ابو ہریرہ روایت دے راوی، اے روایت بھی مسابی دے اندر موجود، اے روایت بھی ترمذی دے اندر موجود، قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من احد یموت الا لازما قالوا والا ندما قالوا وما ندامته یا رسول اللہ قال ان کان محسنا ندما اللہ یکون ازدادو ان کان سیئا ندما اللہ یکون نذا۔ رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ارشاد فرماندے نے تے جس ویلے لوگ چلن گے تے لوگ میاں ندامت اختیار کرن گے، جیڑا نیکیاں کرن والا ہے وہ بھی کہے گا کاش میں نیکیاں اور کر لیندا تے اج اور اعلیٰ سواری تے بیٹھ کے رب دی کچہری چ پیش ہوندا۔ او میاں روزہ رکھن والا، رات نو قیام کرن والا بندہ، او میرے برادر آخری دھاکے دے اندر جاگن والا بندہ، تو نبی علیہ السلام فرماندے نے او بندہ کہے گا کاش میں نیکی اور کر لیندا، کاش کہ میں قرآن ایک ختم کیتا رمضان وچ 2 قرآن پڑھ لیندا، کاش کہ میں ساری رات کھڑیاں کھڑیاں قرآن ہی پڑھدا رہندا، کاش کہ ساری رات کھڑیاں کھڑیاں میں قرآن ہی سندا رہندا۔ اللہ اکبر کبیرہ۔ تے جڑے میاں برے ہون گے وہ بھی نادم اپنے آپ دے اندر ندامت اختیار کرن گے، کہن گے او کاش کہ اسی روزے رکھ لیندے، کاش کہ اسی قیام کر لیندے، کاش کہ اسی رمضان دے 20 روزے تے انج گزار لے، آخری داکے دے اندر ہی اپنے سونے رب نو منا لیندے۔ تو میرے برادر اس طرح ہی ہر بندہ ہی ندامت، ہر بندہ ہی نادم ہوئے گا، ہر بندہ ہی سوچے گا کاش کہ میں نیکی دی اندر اور بڑھ جاندہ، کیوں؟ او تے انج دا دن ہوئے گا کال حاضر الآیا یوم اذن تحدث اخبارها اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها یومئذ تحدث اخبارها کہ قیامت دا دن ہوئے گا، زمین زلزلہ کھائے گی، زمین ہلے گی، اللہ اکبر کبیرہ، تے زمین میاں بول بول کے کہے گی۔ میرے سونے محبوب فرمانے نے زمین بول بول کے کہے گی اللہ سونیا اے بندہ جیڑا بے روز میرے پیٹ تے چلدا رہیا، اللہ اے بندہ جیڑا رات نو قرآن نہیں سی سندا تے میری زمین تے چلدا رہیا، حتیٰ کہ زمین بول بول کے کہے گی اللہ اے بے ایمان نے میرے اتے حد تروڑ دا رہیا، فلانے دی زیادتی کر دا رہیا، فلانے نو ذلیل کر دا رہیا،
اور میرے برادر نبی علیہ السلام دے اکھاں تو آنسو جاری تے نال فرماندے نے یومئذ تحدث اخبارا صحابیو جان دیو نا جدوں زمین تواڈے بارے گواہیاں دے گی زمین بول بول کے کہے گی اللہ میرے پیٹ تے چلدا رہیا بے حیائی واسطے بغیرتی واسطے لیکن نماز واسطے نہیں سی چلدا اللہ اے مسجد دے اندر دے پیر نہیں سن جاندے اللہ اکبر کبیرہ تو میرے برادر اے کیڑے بدبخت ہونگے قرآن کہندا یوم یکشف عن ساق ویدعون الی السجود یوم یکشف عن ساق ویدعون الی السجود اللہ اللہ تے رب العالمین پھر قیامت دے دن کی کرنگے جب لوگ سارے جمع ہو جانگے میرے برادر اسی ذرا حساب لاؤنا ہے کہ اسی کیڑی کیٹاگری دی اندر آ رہے ہیں اللہ اکبر کبیرہ تو رب العالمین دی کچہری لگی ہوئے گی رب العالمین دے تخت تے رب العالمین جلوہ فروز ہونگے تو میرا رب قرآن کہہ رہی ہے یوم یکشف عن ساق ویدعون الی السجود تے تیرا تے میرا رب کی کرے گا جس ویلے میرا تے تیرا رب اپنی کرسی صدارت تے بیٹھا ہوئے گا یوم یکشف عن ساق ویدعون الی السجود فلا یستطیعون اللہ اپنی پنڈلی تو کپڑا اٹھانگے اللہ اپنی پنڈلی تو پیر تو اتے جڑی پنڈلی ہوندی ہے اللہ اتوں کپڑا اپنا اٹھانگے تے نال سارے تے سارے لوگ جڑے نے میرے برادر سجدے وچ پہ جانگے اللہ قرآن کہہ رہے ہے کوئی میں اپنے کولو نہیں کہہ رہا اے سورہ قلم اپنے گھراں دی اندر اٹھا کے دیکھ لیو ایت نمبر 42 میں پڑھ رہے ہیں سورہ قلم دی یعنی نون والقلم 29 پارے دی دوسری صورت اللہ فرماندے نے یوم یکشف عن ساق ویدعون الی السجود تے لوگ میاں اللہ دی پنڈلی ویکھ کے سجدے وچ پہنگے لیکن کچھ بد نصیب انج دے ہونگے قرآن کہہ رہے ہیں فلا یستطیعون جڑے تے دنیا تے سجدے کر دے سن او تے سجدے وچ پہ جانگے اپنے رب دی عزت کر دے ہوئے اپنے رب کے سجدہ کرن لگ پہنگے اللہ اللہ تے جڑے راتانو سجدے کر دے نے یا میرے برادر سجدہ تلاوت کر دے نے اللہ اکبر کبیرہ یا میرے برادر فرائض سجدے کر دے نے یا نوافل دے سجدے کر دے نے وہ تے میرے برادر سجدے اندر پہ جانگے تے فلا یستطیعون تے کئی بندے سجدہ کرن لگنگے پر سجدہ نہیں کر سکنگے قرآن کہندا ہے فلا یستطیعون او سجدہ نہیں کر سکنگے اور انہاں دی میرے برادر کمر جڑی ہے سریا بن جائے گی انہاں دی کمر جڑی ہے گاٹر بن جائے گی انہاں دی کمر جڑی ہے لویا بن جائے گی وہ اپنے رب اگے چوکی نہیں سکنگے قرآن کہہ رہے ہیں خاشعتن ابصارہم خاشعتن ابصارہم ترہقہم ذلہ تے انہاں دیاں نظراں چک جان گیاں ندامت دے نال شرم ساری دے نال خوش قسمت لوگ اللہ اکبر کبیرہ ہوتے سجدے وچ ہونگے لیکن بدبخت لوگ جڑے نے سجدے وچ جانگے لیکن سجدہ کاری نہیں سکنگے گردن نیچے نہیں آئے گی میرے برادر کمر جھکے گی نہیں
یہ بھی رب دی توفیق ہوندی ہے کہ بندہ آسے پاسے ہو جاندہ ہے، کدی نیچے ہوندہ ہے کدی اونچے ہوندہ ہے، تے بندہ کی کہے گا اللہ سونے میں تے انج دا بندہ سا، میں تے ایک منٹ وچ اپنے لک دے کئی وال کٹ لیندا سا، میں تے ناچ کردا کردا کدی ادھر تے کدی ادھر ہو جاندا سا، اج میری کمر نو کی بن گیا، ہائے سریا کیوں بن گیا؟ وہ تسی جان دے ہو نا، کدی ویکھیا ہوئے کسے دی لت دے اندر سریا پیا، تے میرے برادر لت مڑدی نہیں، اللہ اکبر کبیرہ، تے میرے بھائیو اس ویلے بھی اللہ کمر نو اکڑا دینگے، اللہ اکبر۔ وہ کدی ویکھے آئی لوکاں دے موریاں دے مسئلے بنے ہوئے تے میاں جھک نہیں سکتے، کہتے نے جھکاں گے تے مروڑا ختم ہو جائے گا، اللہ اکبر کبیرہ۔ رب تو ڈریا کر میرے برادر، کدھر اللہ دی پکڑ نہ آ جائے۔ دیکھ ہن بندیاں تے پکڑ آئے گی انہاں لوگاں دی جنہاں نے رمضان دی قدر نہ کیتی ہوئے گی، جنہاں نے رمضان تے روزے نہ رکھے ہون گے، جنہاں نے رمضان دی اندر سخاوتاں نہ کیتیاں ہون گیاں، جنہاں نے قیام اللیل نہیں کیتے ہون گے، اور جنہاں نے رب اگے چکیا نہیں ہوئے گا، اللہ اکبر کبیرہ۔ تو میرے برادر خاشیتاً ابصارہم ترہقہم ذلہ وقد کانوا یدعون الی السجود وہم سالمون، تے چکنا گے پر چکیا نہیں جائے گا، فَذَرْنِي وَمَن يُكَذِّبُ بِهَذَا الْحَدِيثِ سَنَسْتَدْرِجُهُم مِّنْ حَيْثُ لَا يَعْلَمُونَ۔ اللہ فرماندے نے انہاں دیاں توڑاں چکیاں ہون گیاں اکھاں دے اندر، اے شرم ساری ہوئے گی اج لوکی سجدے کر دینے، ہائے میرا باپ تے سجدے وچ پے گیا پر میں نہیں پے رہا، ہائے میرا عزیز دوست جیڑا اے تے سجدے وچ رب نے توفیق دے دیتی پر میں نہیں پے رہا، ندامت کرے گا۔ اللہ فرماندے نے فَذَرْنِي وَمَن يُكَذِّبُ بِهَذَا الحدیث، اللہ فرمانے چھڑ انہاں لوگانوں تے او بدبخت نے جنہاں نے میری بات دی پرواہ نہیں کیتی، اللہ اللہ، اے او بدبخت نے جو رب العالمین دی میرے برادر نافرمانیاں دی اندر ہی تل دے رہے، توبہ نعوذ باللہ، توبہ نعوذ باللہ۔ تو میرے برادر کیا ہونا سی اندازہ لاؤنا ہے سی کیڑی قسم دے اندروں، کیا سواریاں تے چل کے رب دی کچہری وچ پیش ہوانگے، یا میرے برادر زمین بولیاں بولے گی، کیا زمین گواہی دے گی اللہ اے تیرا بندہ اے تھکاوٹ دے باوجود پھر بھی تراویاں پڑھن والا، اللہ اے کاروباری لحاظ دے نال بھی بڑا مصروف لیکن پھر بھی اعتکاف دے اندر تیری رضا حاصل کرنے والا، اللہ اکبر کبیرہ۔ تو میرے بھائیاں یاد رکھ لے قیامت دا دن ہوئے گا، اے روایت میرے برادر متفقن علیہ دے اندر بھی موجود ہے اور اے روایت مشکات دے اندر بھی موجود ہے۔ اللہ رب العالمین قیامت والے دن فرمانگے یا فیقو یا آدم فیقول لبیک و سعدیک، اللہ فرمانگے اے آدم علیہ السلام یا اللہ جی حکم فرماؤ، لبیک و سعدیک، اللہ میں حاضر ہوں حکم فرماؤ۔ اللہ فرمانگے اے آدم اپنی اولاد دے جہنمی بندے وکھرے کر دے، اپنی اولاد دے جہنم وچ جان والے وکھرے کر دے۔ اللہ سونے کنے کراں، اللہ فرمانگے میرے سونے محبوب دا فرمان ہے، اے میرے برادر سعید تے بخاری دی روایت تے مسلم اندر بھی موجود ہے، میرے نبی علیہ السلام فرمانے نے اللہ فرمانگے من کل الف تسعمائۃ و تسعۃ وتسعین، اللہ فرمانگے 1000 وچوں 999 بندہ، 1000 دے اندروں
999 بندہ جہنم واسطے باہر کر لو۔ اللہ اللہ، صحابہ کرام کم گئے، ڈر گئے، سونے محبوب کی بنے گا؟ میرے نبی علیہ السلام فرماندے نے ہاں ہاں انہاں دے اندروں یجوج مجوج دی قوم بھی ہے اور وہ بھی بڑی تعداد وچ ہون گے، تے صحابہ اس واسطے بادروا بالاعمال، میرے صحابیو اے دنیا دے اندر نیکیاں دے عمل کر لو۔ اللہ اللہ، تو میرے برادر آ دیکھنا کیڑے لوگ نے، میں ہن تانوں دس دیتا ہے کہ جہنم دے اندر جان دیاں باتاں تے آزادی دیاں باتاں کیڑے لوگ نے جنہاں نے جہنم تو آزادیاں لے لیاں، تے کیڑے بدبخت نے جنہاں نے دوزخ دے اندر اپنا ٹھکانہ بنا لیا۔ قرآن چاہتا ہے سورہ لیل دے اندر وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَى وَأَمَّا مَن بَخِلَ وَاسْتَغْنَى۔ تو میرے برادر علامہ ابن کثیر رحمت اللہ علیہ نے اس آیت دے تحت واقعہ نقل فرمایا ہے، میرے نبی علیہ السلام دی کول ایک صحابی، مسکین صحابی، غریب صحابی آئے، ہے غریب مسکین صحابی، آ کے کہنا سونیا، ذرا بات سننے والی ہے توجہ فرماؤ، اے اللہ دے محبوب جی میریو ماؤں تے بہنوں میرے برادروں توجہ فرما لینا۔ ایک صحابی میرے سونے محبوب صلی اللہ علیہ وسلم دے کول آئے، مسکین صحابی آئے، غریب صحابی آئے، کہنے لگے سونیا بات ہے ایک بندے دی، ایک یہودی بندہ ہے، وہ دے گھر دی اندر کھجور دا درخت ہے، اللہ دے محبوب وہ ساڈا ہمسایا ہے، اللہ دے رسول ہے وہ ساڈا ہمسایا ہے، لیکن وہ کھجور دی شاخ ایک جڑی ہے وہ ساڈے گھر دے اندر آندی ہے، سمجھ دیو نا شاخ یعنی ایک ٹانا جیڑا ہے اللہ دے محبوب وہ ساڈے گھر دے اندر آندا ہے، تے کئی دفعہ کھجور گر جاندی ہے، کھجور لگی ہوئے تے کھجور اللہ دے نبی گر جاندی ہے، اللہ دے محبوب میرے بھائی دے یتیم بچے، اللہ اللہ میرا بھائی فوت ہو گیا ہے، اللہ دے محبوب میں اپنے بھائی دے بچیاں دی کفالت کردہ ہے، تے اللہ دے محبوب میرے پرا دے بچے کئی دفعہ او کھجور منہ وچ پا لیندے نے، اللہ دے پیاری پیغمبر او مالک کھجور دا کے بعض اوقات تے نیچیوں بھی چک لیندہ ہے، اللہ دے محبوب پر انہیں انج دا کم بھی اج کیتا ہے، انہیں میرے یتیم بھائی دے بچیاں دے منہ وچوں بھی کھجوراں کٹ لیاں۔ اللہ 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 دے پیارے پیغمبر اسی تے سمجھ دیاں کہ ساڑی نہیں تے اسی منہ وچ نہیں پاندے، لیکن اللہ دی محبوب او ساڑے یتیم بچے جڑے نے او منہ وچ پا لیندے نے، اج ظالم آیا انہیں منہ وچوں کھجور نکال دیتی ہے۔ اللہ دے پیارے پیغمبر میں نو بڑا ہی دکھ ہویا ہے کہ کاش کہ اج میری مسکینی نہ ہوندی، کاش کہ اج کدی میری غربت نہ ہوندی، تے کاش کہ اج کدی انہاں دا باپ زندہ ہوندا تے اسی دوویں بازو بنے ہوندے تے اسی مول کھجور خرید لیندے تے ساڈے بچے نہ ترسدے۔ اللہ اللہ میرے سونے محبوب نے گل سن لئی، میرے سونے محبوب نے او صحابی دی گل سن کے اللہ دے محبوب یہودی دا جا دروازہ کھڑکایا، وہ کہن لگے او بھائی تیری کھجور ایک جڑی ہے، ایک کھجور دی شاخ او تیرے گوانڈیاں وال جاندی ہے۔ جی اللہ دے پیارے پیغمبر انجی گل ہے، میرے نبی علیہ السلام فرماندے نے او پھر انج کر او کھجور مینوں دے دے تے میں محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم تیرے نال وعدہ کرداں اے دے بدلے وچ اللہ دی رحمت دے نال تینوں جنت دا ایک بوٹا لے کے دے دیاں گا، ایک جنت دا بوٹا
ये बदले दे अंदर लैके दे दवांगा। ओए ओए दुनियादार बंदा कहन लगा ना ना अल्लाह दे नबी असी ते जहां मिठा ते अगला किन्ने डिठा। अल्लाह दे प्यारे पैगंबर असी ते नकदो नकद दे बेलियां, नगद पैसे दिओ ते बेशक लै लवो, असी इंज दे सौदे करने वाले नहीं। अल्लाह अकबर। मेरे सोने महबूब एक्शन नहीं सी लिया कर दे, मेरे सोने महबूब चुप करके टुर पे। अल्लाह अल्लाह। मेरे नबी अलैहिस्सलातु वस्सलाम कोल भी पैसे नहीं जेड़े खरीद लैन, मेरे सोने महबूब टुर पे। एक सहाबी तुहाडे वर्गा समझदार बंदा, नेक बंदा, तुहाडे वर्गा अल्लाह दे रस्ते च खर्च करने वाला बंदा आया, कहन लगा सोने महबूब यहूदी कोल गए सो जी। अल्लाह दे नबी अलैहिस्सलाम फरमांदे ने मेरे सहाबी हाँ गया सा, अल्लाह दे प्यारे पैगंबर जेड़ा ओदे नाल सौदा करदे सो पे, अल्लाह दे नबी जेड़ा ओदे नाल सौदा करदे सो कि ओदे बदले दे अंदर एक खजूर दा दरख्त जन्नत चो मिल जाएगा। अल्लाह दे नबी जे कोई और कर लवे ते सौदा हो सकदा है कि नहीं? मेरे सोने महबूब फरमांदे ने हाँ हाँ वो सहाबी हो सकदा है, मैं इंशाअल्लाह अज़ीज़ ये बदले दे अंदर उस बंदे नू जन्नत दा एक बूटा लेके दवांगा। सहाबी कहन लगे हजूर ठीक है। सहाबी यहूदी कोल गए, जाके मिले बैठे, अपने जेड़े हुंदे ने उन्हां दा पता ही हुंदा ना। यहूदी कहन लगा ओए मुसलिया ओए अज तुहाडा नबी आया सी साडे कोल, अज मेरे कोल तुहाडा नबी आया सी ते आके उन्हें एक खजूर दा सौदा कीता, पर बात ये वे कि मैं ते नहीं मन्निया। सहाबी कहन लगे अच्छा फिर तेरा कोई ख्याल वेचण दा है? कहन लगा हाँ हाँ जे कीमत सही लग जावे डींगी खजूर ते जे सही कीमत लग जावे ते चलो दिता जा सकदा है। कहन लगे की लेना ही? कहन लगा मैं ये बदले दे अंदर 40 बूटे बाग दे लेना चाहना, खुरमा दे 40 बूटे, 40 दरख्त, 40 खजूर दे बूटे जेड़े तैयार होण मैं उहदे बदले अंदर लवांगा। सहाबी कहन लगे चल बई यार तू है ते बड़ा महंगा सौदा करदा, पर चलो ठीक है मैनू मंजूर है। ते लालची बंदा लालची हुंदा, कहन लगा ये मन गया ते मैं घाटे च ही ना जांदा होवां। किड्डी बदबख्ती असल दे अंदर जिहदे नसीबियां दे अंदर नेकी ना होवे ते ओह इंज दियां गल्लां सुन। ते सहाबी भी सियाणा बंदा जदों फिसन लगा कहन लगा मैं भी कोई एडा पागल ते नहीं, एक दे बदले तेनू 40 देंदा फिरदा नहीं, सलाह ते ना सही। कहन लगा अच्छा अच्छा फिर चल तू ले लै, पर इंज कर गवाह कोई बना लै। कहन लगे चलो गवाह बना ले, गवाह बला ले। कहन लगा पर मेरी एक शरत है, केड़े बाग चो देंगा? कहंदा फलाने बाग चो। कहंदा मैं जेड़े आप निशान लावां ते ओ बूटे लवांगा। कहन लगा चलो इंजी सही, सौदा हो गया। सहाबी ने 40 बूटे दे दिते, 40 बूटे। और मेरे बरादर तेनू 40,000 रब दे रस्ते च खर्च करना पवे, 40 रुपये खर्च करने पैण ते सोचण लग पैना हाय जे विचों निकल जाएंगे। और आज लोग मेरे बरादर जिन्हां ने जन्नत दे ठेके कर ले, ये वो लोग ने जिन्हां ने जहन्नम खत्म करके जन्नत ले लई, ये वो लोग ने जिन्हां ने जहन्नमा ले लियां। वो बदबख्त लोग है जिन्हां ने मेरे सोने महबूब दी बात दी कदर ना की, जेड़े कंजूस ते बखीली बन बैठे। ते सहाबी दौड़दे होए आए, कहन लगे महबूबा सौदा हो गया, सौदा हो गया। ते मैं वो खजूर अल्लाह दी महबूब तुहानू वकफ कर देती है। अल्लाह दे महबूब जो दिल करदा उन्होंने इंसराफ चलाया। मेरे सोने महबूब भी उठे, कपड़ा लिया ते सोने महबूब जा उस मिसकीन सहाबी दे घर चले गए। जाके आंदे ने सहाबी इंज करना ये खजूर पूरी हुण तुहाडी हो गई है, अज तो बाद कोई यतीम बच्चियां
دے منہ چوں کھجورا نہیں نکالے گا. اس واسطے کھاؤ پیو. اللہ اکبر کبیرہ. تو میرے بھائیو اے لوگ نے جنہ نے جنت دے سودے کر لے. اللہ اکبر کبیرہ. اللہ اکبر کبیرہ. تے پھر میں کیوں نہ یہ گل کہاں وہ خدا نو مناونا محمد نے دسیا صلی اللہ علیہ وآلہ وسلم. وہ خدا نو مناونا محمد نے دسیا. وہ دیدار پانا محمد نے دسیا. وہ بھکھیاں نو روٹی تے تسیاں نو پانی کھلانا پلانا محمد نے دسیا. اللہ اکبر کبیرہ. وہ آنا میرے برادر ہن میں تینوں بھی عمل دس دواں. تسی کہو گے جناب چلو انہاں نو اللہ دے نبی نے ترغیب دیتے. اللہ دے نبی نے کیا ہے سودا کر لو اللہ راضی ہو جاوے گا. وہ آنا میں بھی تینوں سودے دس دیاں نا. وہ ساتھیا کل نو انشاءاللہ العزیز آخری داکے دا آغاز ہو جائے گا. حضرت اماں عائشہ صدیقہ فرمانیاں نے رضی اللہ تعالیٰ عنہ قالت کان النبی صلی اللہ علیہ وسلم یتجہد فی العشر الاواخر ما لا یجتہد فی غیرہ. ابن ماجہ دی روایت ہے اماں عائشہ فرمانیاں 20 دناں وچ اللہ دے نبی نیکی ویل اونی کوشش نہیں سن کر دے جتنی آخری 10 دناں دے اندر کر دے سن. ایک اور روایت سماعت فرما. اس روایت دیاں راویہ بھی حضرت اماں عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمانیاں نے کان رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل العشر شد میزرہ واحی لیلہ وعیکز اہلہ. یہ روایت بخاری تے مسلم دی ہے. اماں عائشہ فرماندیاں نے جس ویلے اللہ دے نبی علیہ السلام آخری داکا ہونا شروع ہو جانا اللہ دے نبی اپنے تہمت نو گھٹ کے بن لیندے سان. واحی لیلہ تے اللہ دے نبی راتاں نو جاگیا کر دے سن. راتاں نو آخری اشرے دیاں راتاں نو جاگیا کرنا. وَعَيْكَزَ أَهْلَهُ تے اللہ دے پیارے پیغمبر اینا راتاں وچ تے اپنے گھر والیاں نو بھی سون نہیں سن دیا کر دے. یعنی آپ تے اللہ دے نبی رمضان شروع تو ہی جاگنا بلکہ سارا سال ہی سونے محبوب دیاں عبادتاں نرالیاں لیکن رمضان دے اندر تے شدت دی انتہا ہو جانے. اماں عائشہ فرماندیاں نے جبریل امین نے آونا تے اللہ دے پیارے پیغمبر نال دور کرنا. تے جدوں جبریل دی آمد آونی سونے محبوب نے مسواک خوب کرنے. تے جدوں جبریل دی آمد آنی اللہ دے پیارے پیغمبر ہوا نالوں بھی تیز سخاوت کریا کر دے سن. رمضان دے اندر ہوا نالوں بھی تیز سخاوت کریا کر دے سن. ایک سوالی آیا صحابی لگیا گن کے پیسے دین. میرے سونے محبوب فرمانے نو صحابی گن کے نہ دے بغیر گنن تو ہی دیا اللہ بھی بغیر گنن تو اجر کثیر نصیب فرمائی آوے گا. اللہ اکبر کبیرہ. تے اماں عائشہ فرماندیاں نے آخری راتاں اندر یعنی آخری دھاکے وچ سونے محبوب صلی اللہ علیہ وسلم نے سانوں بھی جگانا. میرے بھائیو آ جڑیاں راتاں قیمتی راتاں آ رہی ہیں میرے برادر آخری دھاکا جڑا آ رہا ہے. وہ آنا جے چانا جہنم تو آزادیاں وہ آ 10 دن قیمتی میاں اپنے رب دی رضا واسطے لال ہے. اللہ تیرے تے رحمتاں فرما دے گا. تے نال یاد رکھ لے کہ نرا آپ ہی نہیں اپنے گھر والیاں نو بھی اینا راتاں دے اندر جگہ. حضرت اماں عائشہ فرماندیاں نے بخاری دی روایت
روایت ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم دے بارے کانا یاتاکف العشر الاواخر من رمضان حتی توفاہ اللہ ثم تکف ازواجہ من بعدہ. صحیح بخاری دی روایت ہے کانا یاتاکف العشر الاواخر کہ میرے سونے محبوب رمضان دے آخری 10 دنوں دے اندر اعتکاف بیٹھ دے سن. اللہ دے نبی رمضان المبارک دے آخری عشرے دے اندر اعتکاف بیٹھ دے سن. اللہ اکبر کبیرہ. تے اما عائشہ فرمانے حتی توفاہ اللہ. اللہ دے نبی نے ساری زندگی اعتکاف فرمایا سونے محبوب حتیٰ کہ اللہ نو پیارے ہو گئے لیکن اعتکاف دا ناغا نہیں فرمایا. اوے آنا میرے نبی نو پتہ سی نا اے آخری راتاں کڈیاں اللہ نے. ایک اور روایت سن لے. اے روایت میرے برادر مسلم دے اندر موجود ہے. شاید کہ اللہ تیرے دل دیاں کھڑکیاں کھول دے وے, اللہ تیرے مقدرہ دی اندر رضا رحمت فرما دے وے. اذا دخلا لا اشر شد میزارا اللہ کان یجتہد فی العشر الاواخر الا هذه الشهر قد حضرکم وفیہ لیلۃ خیر من شہر من حرمہا. میرے نبی علیہ السلام فرمانے صحابیو اے روایت مسند احمد دے اندر بھی موجود ہے, ابن ماجہ دے اندر بھی موجود ہے. میرے نبی علیہ السلام فرمانے لوگو 10 راتاں جڑیاں آ رہیاں انہاں چوں لیلۃ القدر دی رات بھی آ رہی. تے نبی علیہ السلام فرمانے او بندہ بدبخت ہے, او بندہ بد نصیب ہے, او بندہ بد نصیب ہے جن رمضان المبارک دیاں آخری راتاں اندروں لیلۃ القدر دی جستجو نہیں کی تھی, لیلۃ القدر دی تلاش نہیں کی تھی, لیلۃ القدر دی اندر رب دی رضا حاصل نہیں کی تھی. تو میرے بھائیو اے بھی لیلۃ القدر بھی آخری عشرے اندر وہ کرو عبادت شب قد اندر, وہ کرو عبادت شب قدر اندر میرے ویر براؤ غنیمت جانو اے رات پیاری تے نیکیاں خوب کماؤ. جو کوئی بندہ اس دے اندر جو کوئی بندہ اس دے اندر خوب عبادت کردہ جولیو دینو پاک خداوند رحمت تھی بردہ. وہ زندگی دے سب پاپ کمائے, وہ زندگی دے سب پاپ کمائے, زندگی دے گناہ جڑے نے وہ زندگی دے سب پاپ کمائے دور کریں رب سائیں کرے مقبول جو شب قد اندر اور منگیاں جان دعائیں وہ حق انعام دے کرنا دعائیں وہ سارے ملک خدائی وہ دعا منظور نورانی ملکہ وچ دربار الہی.
تو میرے برادر غور فرما لے، میرے سونے محبوب فرمانے تحروا لیلۃ القدر فی الوتر من العشر الاواخر من رمضان۔ سونے محبوب فرمانے لوگو میرے نبی نے تیرے تے میرے واسطے رحمتاں فرمائیاں، فرمایا لوگو لیلۃ القدر نو آخری داکے دی اندروں 5 راتاں وچوں تلاش کرو، 21ویں 23ویں 25ویں 27ویں 29ویں۔ اللہ اکبر کبیرہ۔ اسے واسطے حضور فرمایا تاکف یومن ابتغاء وجہ اللہ جعل اللہ بینہ و بین النار سلاسخا عادفا۔ میرے نبی علیہ السلام فرماندے نے جیڑا بندہ اللہ دی رضا واسطے اعتکاف کردا ہے، جیڑا اللہ دی رضا واسطے اعتکاف کردا ہے، اللہ انہوں جہنم تو ایک رات دے بدلے اینا نصیب فرماندے نے کہ 3 خندقاں جہنم تو اللہ انہوں دور کر دیندے نے۔ 3 خندقاں تے خندق بھی نبی علیہ السلام نے فرمایا ایک خندق تے دوسری خندق دے درمیان فاصلہ آسمان و زمین دے برابر، یعنی آنا جے جنت جانا چاہنا ہے میرے برادر ان راتاں دی تلاش کر۔ من اعتکف فی رمضان کان کحجتین و عمرتین۔ میرے سونے محبوب فرماندے نے جیڑا بندہ اعتکاف کردہ رب دی رضا واسطے اللہ انہوں 2 حج تے 2 عمریاں دا ثواب نصیب کر دندے ہیں۔ اللہ تو میرے برادر یاد رکھو اے میرے بھائیو سارا سال عبادت دا او مزہ نہیں آندا جیڑا یہ 10 دناں وچ اللہ نصیب فرما دیندا ہے۔ اور میرے بھائی اج 11 مہینے تے 20 دناں وچ تیری پوری نہیں پیندی، ہر سال یا نہ ہائے ڈب گئے ہائے ڈب گئے ہائے عید کی تے بہت ہی اوکھا، عید کی تے جناب ٹائم ہی کوئی نہیں۔ بندہ پوچھے پچھلے سالاں وچ کنے کہ تو اعتکاف کردہ رہے ہیں جیڑا اس دفعہ نہیں۔ میرے بھائیو ایک میرا ساتھی میرے نال بہن والا وہ کہنے لگا اللہ دی ساؤں میں اعتکاف کیتا رب دی رضا واسطے، اللہ نے اودوں تو لے کے میرے واسطے خزانے آندے منہ ہی کھول دیتے ہیں۔ تے اس واسطے ساتھیو آؤ اعتکاف کرو، کل تو لے کے ساتھیاں نے انشاءاللہ اعتکاف تے بیٹھنا ہے اپنے رب دی رضا واسطے۔ میں تے ایک جگہ ایسے بھی دیکھی کہ یقین کرو کہ مسجد دی اندر جگہ ہی کوئی نہیں ملی تے خالی بندے واپس چلے گئے بیچارے۔ تے اس واسطے میرے بھائیو آؤ 10 دنوں دا اعتکاف کرو، کل شام تو لے کے اعتکاف ہوئے گا تو یقیناً اللہ رب العالمین دیاں رحمتاں ملنگیاں۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ اللہم اشفی مرضانا ومرض المسلمین۔ یا اللہ تو اپنی رحمت دے نال تمام بیمارانو شفائے کامل عاجلہ نصیب فرما۔ اللہ خاص کر جو احباب اس مقام تے بیمار بیٹھے نے یا انہاں دے عزیز و قربا بیمار نے اللہ سب نو شفائے کامل عاجلہ نصیب فرما۔ اللہ خاص کر اپنی رحمت دے نال ساڈے حاجی محمد رفیق صاحب، بھائی آصف صاحب، ساڈے بھائی عبدالغفور صاحب نو شفائے کامل عاجلہ نصیب فرما۔ اللہ ساڈی ایک بچی بیمار ہے، اللہ اپنی رحمت دے نال انہوں بھی تندرستیاں نال امکنار فرما۔ یا اللہ ساڈے بھائی محمد شفیع صاحب بیمار نے، اللہ انہوں بھی تندرستیاں نال امکنار فرما۔ اللہ جتنے بھی احباب ہاتھ اٹھا کے بیٹھے نے اللہ انہاں ساریاں دے نیک کرا دے نیک عزائم پورے فرما۔ اللہ رمضان دے روزے رکھن والیاں دے روزیاں نو قبول فرما۔ اللہ قیام کرن والیاں دے قیام نو قبول
قبول و منظور فرما اللہ انہاں ساریاں دے نیک ارادے پورے فرما اللہ ساڈے بچیاں نو ہدایت نال مالا مال فرما اللہ ساڈیاں اولاداں نو ہدایت نال مالا مال فرما اللہ ساڈیاں بچیاں اور بچیاں دیاں نسبتاں اچھیاں قائم تے دائم فرما اللہ جو لوگ تیرے گھر نو آباد کر رہے ہیں اللہ تو انہاں نو آباد فرما اللہ بے اولاداں نو نرینہ صالح اولاد نصیب فرما اللہ مجاہدین دی امداد فرما اللہ فلسطین دے مجاہدین دی امداد فرما اللہ فلسطین دے مظلوماں دی امداد فرما یا اللہ پاکستان دی حفاظت فرما